آہ دیکھو سجنو، بیلیو تے مترو، دریائے چناب دا پانی چیک کرو، کنا تیز ہیگا اور کنی سپیڈ نال ہیگا۔ ایہی اگے جلال پور، رحیم یار خان دی طرف، راجن پور دی طرف جا رہیا اے۔ سپیڈ چیک کرو پانی دی بس۔ اللہ تعالیٰ معاف فرماوے۔ ڈیوٹی وی اے۔ ایہہ دیکھو جی، دریائے چناب دی صورتحال ایس ٹائم چیک کرو، پانی کنی سپیڈ نال آ۔ رستہ اتوں کھول دتا اک ہفتے دی بندش توں بعد، لیکن پانی دا بہاؤ ایس ٹائم زیادہ تیز ہیگا۔ ایہی جلال پور پیر والا جا کے فصلاں نوں، ساریاں چیزاں نوں نقصان دیندا پیا۔ چھوٹے بچے، تسی سائیڈ تے چلے جاؤ، فیر اگر وچ گر گئے، پانی دا بہاؤ کنا تیز ہیگا، کیوں نہیں جاندے پئے؟ ایہی چھوٹے بچے، ایہی عوام جیہڑی اے نا، بعد چ ریسکیو واسطے، دوسرے لوکاں واسطے مسئلہ مسائل پانا کردی اے۔ بہاؤ دیکھو کنا تیز آ، بچے قمیضاں لا کے دریا دے کنارے۔ اوئے، ایتھے کی کرن آئے او؟ ہیں؟ نہانا تسی دریا وچ؟ چلو کیمپ تے واپس چلو، شاباش۔ دیکھو کنا پانی سپیڈ نال ہیگا، تسی اس گل نوں کیوں مذاق لیندے پئے او، کیوں نہیں سمجھدے پئے ہیگے؟ چلو شاباش، شاباش، اوتھے کیمپ تے واپس جاؤ۔ دیکھو جی، اوتھے تہانوں اتے لا کے دتے ہوئے آ نا پنجاب گورنمنٹ نے، اوتھے چلو بیٹا۔ اوتھے پتر جا کے کپڑے شپڑے پاؤ، اوتھے تہاڈے کول سارا کجھ لنگر پانی اوتھے آ جانا تے اوتھے تسی چلو۔ پانی دیاں لہراں دیکھو خطرناک نیں تے بچے جیہڑے آ نا اوہ ضد نہیں چھڈدے پئے، کہندے اسی تھلے جا کے اوتھے نہانا ہیگا۔ دیکھو پانی دی سپیڈ چیک کرو تے پانی دا بہاؤ چیک کرو جیہڑا کنا ہیگا۔ تے لہندے پنجاب، چڑھدے پنجاب ایہناں فصلاں دا جیہڑا تباہ کیتا اے، گھر آلیاں دا، کنی بھیناں دے ساڈے جہیز رڑھ گئے، جنازے اس پانی چ پڑھے گئے، ٹھیک اے نا، پتہ نہیں کی کی کجھ ہو گیا، کنا لکھاں کروڑاں روپے دا جیہڑا نا نقصان ہو گیا۔ اللہ تعالیٰ جیہڑا ایہہ نقصان انشاءاللہ ضرور پورا کرے گا۔ ساڈے گھر تباہ ہو گئے نیں، یعنی کہ ساڈے توں مراد ساڈے پاکستان دے، پنجاب دے لوکاں دا اک وی گھر تباہ ہو جاوے، اوہ سمجھ لو ساڈا گھر ہیگا۔ تے ایس دریا نے، اس پانی نے، اس ریلے نے نا جیہڑی بڑی اوہ تباہی مچائی ہیگی پورے پنجاب وچ۔ اللہ تعالیٰ ساریاں نوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ تے ایس ٹائم چناب ہیڈ محمد والا ملتان دی تازہ ترین صورتحال ہیگی اے جناب۔ ایہہ دیکھو جی، لڑ دا پانی وی آیا تے لوک اپنیاں مچھلیاں دا شوق وی پورا کردے پئے نیں۔ آہ پنڈ نیں تے ایتھوں جیہڑا نا، ایہہ دیکھو سارے لوک ایتھے آئے ہوئے نیں تے رہائشاں وی ایہدے بن دے اتے رکھیاں تے لوک جیہڑا نا، دیکھو چار چفیرے پانی ہیگا دوناں سائیڈاں تے، ادھر وی پانی تے ادھر وی پانی۔ ایہہ دیکھو ایتھے بیٹھے ہوئے نیں لوک اپنیاں جھونپڑیاں تے بن بنا کے۔ ایہہ سارا دیکھ سکدے او تسی ایریا جیہڑا نا دریا دے اتے ہیگا۔ ادھروں جیہڑا نا سارا چار چفیروں پانی ہیگا تے لوک بن دے اتے بیٹھے نیں۔ ایہہ دیکھو جی، ٹینٹ لا کے دریا کنارے بیٹھے نیں سارے لوک۔ مال دا حال دیکھ لو کنا کمزور ہو گیا اے سارا۔ دیکھو چار چفیرے پانی ای پانی ہیگا۔